قائل قول اصول دے ہیں اساں قائل قول اصول دے ہیں اساں نوکر آل رسول دے ہیں ساکو عاقل خوف کھاؤگا نہیں کیونکہ اساں امتی پاک رسول دے ہیں کیونکہ ساکو عاقل خوف قبردانی اساں امتی پاک رسول دے ہیں جڑا سونے دا امتی بن کے آئے بیٹھے سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ رفتہ کے کیا سجی کا بدل کرونا رحمتہ دا نزول فرماوے نہ کچھ دعا دے بغیر تھی سی پیو ماہ تا خیر تھی سی سبحان اللہ نہ کچھ دعا دے بغیر تھی سی پیو ماہ راضی تا خیر تھی سی تو روز پیو ماہ دے پیر چمسیں تا روز جنت دی سیر تھی سی پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھئے وسلم علیکہ یا حبیب اللہ یوسف نان مثال اکبر دے چانے دے ہن انسانے یوسف نال مثال علی اکبر دے چانے دے ہن انسانے یوسف ایک آیات حسن دے علی اکبر کل قرآن شاچ کر لگا پھل پر چھنا خیبر المرسل حیران دے پہ کو ملاک الموت آنکھے تیرے پتر دبوں ارمان آج دے پہ کو ملاک الموت آنکھے تیرے پتر دبوں ارمان اٹھے اکبر سونا آزان دیوار سے نہیں مردے اٹھے اکبر گھوٹ آزان سنا آزان دیوار سے نہیں مردے بھاویں خون دے بہے دریا ایمان دوار سنے مرد پیشا مشاہدت دے ایشان دوار سنے مرد کوئی شمیر کونے آکھے قرآن دوار سنے مرد اٹھے اکبر گھوٹم آزان سنا آزان دکھا کر ایہا سے نین نماز جتھر پونگا فرمان دکھا کر ایہاس وڈا احسان عظیم ہے نانے دو احسان دکھا کر ایہاس قرآن دے آمر وارث ہے
جنگلی دراج کر گئے تے غلط مسلط رواج کر گئے یزید کتے دی موت مر گئے حسین رب دا